انشاءاللہ حافظ صاحب 2 رکعتاں پڑھن دے نے تے میں انشاءاللہ تانوں آپ علیہ الصلوۃ والسلام دے یاراں دا تذکرہ کرانا ہے ذرا محبت نہ کو سبحان اللہ زندہ جگ پروانہ او زندہ جگ پروانہ او بابا زہرا دا حسنین دا نانا کہہ دو سبحان اللہ ٹائم بڑا ہو گیا لیکن میں محبت نہ کہہ رہا سارے کہہ دو سبحان اللہ پھر میں کیوں نہ سونے نبی دے یاراں دا تذکرہ کرتا چلا جاواں استاد محترم حضرت مولانا قاری ابو بکر صدیق معاویہ صاحب گلی گلی نگر نگر کوچا کوچا صحابہ دے نغمے گاندے نے تے ممی کہندا چلا جاواں دلوں دلوں بن ہو بدار نبی دے یاراں دا دلوں دلوں بن ہو بدار نبی دیاں یاراں دا نہیں تے کل ارمان کرے سے اپنا بہو نقصان کرے سے حل تائیں وقت ہے پھڑ لے لڑ سرداراں دا دلوں دلوں بن ہو بدار نبی دیاں یاراں دا اور جنہ پاک نبی دے سارے سمجھ پاک اشارے نے تاں اونا سونے او تو تن من اپنے وارے نے جیڑا اونا دی شان گٹاوے جیڑا اونا دی شان گٹاوے اونا دے نام تو سڑدا جاوے قسم خدا دی کم غیبت کرداراں دا دلوں دلوں بن ہو بدار نبی دیاں یاراں دا اور جس دہن احسان میرے تے اج میں آپ لہائی بینا اور جس دہن احسان میرے تے اج میں آپ لہائی بینا صدیق دے قرضے میرے اللہ تیرے ذمے پائی بینا اور جس نے میرے نال توڑ نہ بائی اور جس نے میرے نال توڑ نہ بائی اور سہندا نہیں ایک پل دی جدائی اور جس نے میرے نال توڑ نہ بائی اور سہندا نہیں ایک پل دی جدائی حشر دے دن تک ہو سی میل مزاراں دلوں دلوں بن ہو بدار نبی دیاں یاراں دا دلوں بن ہو بدار نبی دیاں یاراں دا نہیں تے کل ارمان کرے سے اپنا بہو نقصان کرے سے حل تائیں وقت ہے پڑھ لے لڑ سرداراں دا دلوں بن ہو بدار نبی